کچھ دی محرم شریف کا احترام کریں پہاڑپور دیا کشتیاں بند تھے ہیں حاجی سناولے جاڑے دے کھاڑے دیا جہاں محرم شریف خیر نال گزر گئی ہے اور انشاءاللہ آنے والی اتوار تے پہاڑپور کشتیاں سارے بچے سارے پروان لڑسن آمد سینی دا گروپ جہاں خفائی چاندنی وہ بھی بحال تھی گئے پیلے والا کھرو والی سارے پلوان آسن اور خاص کر رمیز اور پہچان دی چراغل جدو چھوڑاں دے پہ انہاں نال کشتی چنگے نکے شانیاں دے کھاڑے دی اللہ دے حکم نال اے ساریاں کشتیاں اتوار والی چنگیاں کشتیاں کھلا میلہ اتوار گزار کے خاص کر یہ 18 تاریخ 18 اگست 14 اگست کو میلہ ہے پہاڑپور لیکن 18 اگست کو رامتے جباری اور خالد گرے حجات علیہ دنگل ہے جہندے وچ سامنے بیٹھے اللہ نواز پلوان جی اللہ نواز پلوان دی کشتی فیاض سولان نال علاقے دی اہم کشتی عثمان سواتی دی کشتی ادنانا گملا والا حاجی زید ہوسی ان دے بعد آمس پلوان دی کشتی شفاء اللہ کھرو والے نیو کراچی علی خان دی کشتی سجاد سکریلا کوٹ سلطان احسان پور دا سارے میدے استاد دی کشتی ہو سی شانی جاڑے دی پہچان خان دی سارا دیا کشتیاں 18 تاریخ اور وڈی کشتی سن سرمت جائی پا مقابلہ محمد مکو شادلون توسا شریف یہ ساریاں کشتیاں دنگالے جی اندھا آدھا دنگالے ٹکٹ ٹوٹل 100 روپے ٹکٹ نہیں ودھائی حالات مہنگائی ہے اور خاص کر رمیز جاڑا کھڑے حاجی سراولے دا چھوٹا پوت عیدی کشتی بہت بڑی فرمائشی کشتی ہے رمیز جاڑا بامقابلہ اسد پچار کو ساری دنیا سے ہڑ دیے شاید پچار دا بھڑی جا وہ گھر نال تعلق رکھیں دے جی تو کشتی نکلی ہے انہوں او ہنتے جاڑا دے گھرو کشتی نکلی ہے دیرے اسمیل خانچ انشاءاللہ سب تو اہم کشتی پچار اسد پچار رمیز جاڑا فرمائشی کشتی رامتے جواری نے کوشش کی تھی ایک کشتی ساری عوام کو دعوت ہے ٹکٹ 100 روپیہ بامقام پہاڑپور نیس نمادہ شاہی سگیٹ آہا ہا 100 روپیہ تو بال ہی نہیں گھندا 100 روپیہ تو بچہ ہی نہیں گھندا غریب پیو دا پتر 100 روپیہ روز دا 100 بھی کھاویں لہذا کشتیاں انشاءاللہ 14 کو 18 کو آدھی اتوار کو